کرتے ہیں حضرت حسین کی گل کرتے ہیں تو شروع ہوتے ہیں او کرب و بلا کی وادی تو حضرت حسین کا گھوڑا ننی سکینہ زینب آل اونو محمد اصغر علی اکبر قاسم مینوں ایک گل تے دسو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اگر کرب و بلا چ نہ جاتے وہ جو ہے حضرت عباس کو ڈک رہے اگر حضرت حسین نہ جاتے تو تساں حضرت حسین نہیں سی مننا بولو یہ ہو وجہ ہے کہ تہاڈی نظر کربلا تے وے ساڈی نظر زہرا دی گود وچ تہاڈی نظر حسین دے گھوڑے تے وے رب کعبہ دی قسم اہل سنت دی نظر یا مصطفیٰ دی گود وچ یا علی دے ہتھاں تے وے اسی ایویں نہیں کہندے کہ سونا لگدا ہے علی والا سانو سونا نہ لگے کیویں ہو سکتا ہے حسن بھی سونا تو حسین بھی سونا سونا لگدا ہے علی والا چنگا لگدا ہے علی والا چنگا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا سارے صحابہ نو سن لے تو سن شیر
جدو نام زبان تے آوے اے حسین چوس لے محمد دی زبان لو یا اللہ تیرے نبی نے اپنی زبان کیوں چوسائی ہے اللہ فرماندے نے اے جڑا حسین آیا تے فاطمہ دی گود اندر ہے پر میں رب نے اپنے نبی دی آل نو اے دے ذریعے چلانا ہے سبحان اللہ تکبیر نعرہ رسالت شان حسین نعرہ تکبیر توجہ میرے معزز سامعین اے کون ہے جی اے سید کون ہے بولو تو کدی سید نہیں ویکھے ویکھے نا اے کون اے بھی سید اے کون اے بھی سید میں اپنے مقابرین دی موجودگی چ سید دی ایک نشانی دسن لگا اللہ دی قسم اے سید صرف او ہوندا ہے جدے دل وچ ابو بکر تے عمر دا پیار ہوے سبحان اللہ واہ میں اکثر ایک گل کرنا ہوں تے اج بھی کہن لگا کہ اینو سنیاں دا عقیدہ سمجھ لینا ولیاں نو مندے ہو بے شک اولیاء اللہ نال پیار ہے وے بے شک اسی ولیاں نو مننے ہاں پر اسی اس ولی نو ولی مننے ہاں جدے دل وچ علی ہوے سبحان اللہ جدے دل وچ پوری کرو تے اگلا جملہ سبحان اللہ اور بلند آواز نال اے ولی ہوندا ہی جدے دل وچ علی ہوے رب کعبہ دی قسم ولی او ہوندا جدے دل علی ہوے علی او ہوندا جدے دل وچ صدیق ہوے ولی دے دل چوں علی نکل نہیں سکدا علی دے دل چوں صدیق نکل نہیں سکدا توجہ ہے تو عمر نال تینوں پیار ہی بڑا ہے سبحان اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آ گئے توجہ کرنا گزارش میریاں گلاں انج دیاں ہی نے پر انہاں چوں کوئی ایک دی سمجھ آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آئے رات کو خواب دیکھا غالباً حضرت عمر کے دور خلافت دی گل ہے